دیتا، انہیں پتھر تے سوٹا ماریا 12 چشمے جاری ہو گئے، دریا چ سوٹا ماریا 12 سڑکاں بن گئی، انہیں اپنے سوٹے نو سٹیا تو اژدہا بن گیا۔ کسے نبی نو معجزہ دیتا، اللہ نے انہوں اگ دے وچوں بچا لیا۔ کسے نبی نو چھری تھلے لمحہ پا کے چھری کولو بچا لیا، چھری نو چلن دی اجازت ہی نہیں دیتی، چھری چلی نہیں۔ چھری دی فطرت کٹنا ہے، اگ دی فطرت ساڑنا ہے، جدو مقابلے چلا دی قدرت آئی تو فطرت ناکام ہو گئی۔ تو اس طرح حضرت عیسیٰ علیہ السلام قبر تے کھلو کے آندے سن کم باذن اللہ، اللہ دے حکم نہ بھی کھڑا ہو جا، وہ مردہ قبر دے وچوں کھڑا ہو جاندا سی۔ یہ نبی عیسیٰ دا معجزہ سی۔ میں شامل ایک کلپ چوری صاحب انہوں سنان ڈے سن، تواڈے سیالکوٹ دی ایک کھچ ہے، وہ کہن رہی ہے بھی حضرت ایسے ساڈا ہے نا عیسائیاں نہ مناظرہ ہویا تے پیر عبد القادر جیلانی صاحب کہن لگے تواڈے عیسیٰ دے اندے ہن کم باذن اللہ، تے آؤ میں قبر تے کھلو کے کہنا کم باذنی، یعنی میرے حکم نہ اٹھ۔ یعنی انہیں اینی وڈی شرکیہ گل کیتی ہے، میرے رونگٹے کھڑے ہو گئے، میں اللہ آسمان کیوں نہیں پھٹیا؟ پھر نبی عیسیٰ جڑے سن کم باذن اللہ کہندے سن، پیر عبد القادر جیلانی قبر تے کم باذنی آندے ہن میرے حکم نہ اٹھ، مردہ اٹھ پیندا سی۔ یعنی کتنا بڑا شرک ہے۔ اللہ انہاں لوگاں نو ہدایت دے، ہو رہے سی کچھ نہیں کہہ سکتے۔ اللہ شرک دی موت نہ کسے نو ماری، اللہ موت دئی توحید تے دئی، پیغمبر دی سنت تے دئی۔ دنیا تو جائیے تے آخری زبان دا ورد لا الہ الا اللہ محمد رسول اللہ، زبان تے کلمہ جاری ہوئے تے جان نکل جائے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا من آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ، جنہیں مرن لگیا کلمہ پڑھ لیا اور ڈائریکٹ جنت سے داخل ہو گئے۔ تو اللہ تعالیٰ توحید تے زندہ رکھے، سنت تے زندہ رکھے، اللہ شرک و بدعات دا کلا کما کر دے، اچھی کہہ دو آمین۔ تو حضرت عیسیٰ علیہ السلام دے کول نا پھل بہری والا کو بندہ ہوندا سی نا، کوڑ دی بیماری والا، نبی عیسیٰ دے جسم تے ہاتھ پھیر دے سن، اللہ شفا عطا کر دے۔ یہ حضرت عیسیٰ نو اللہ نے معجزہ دیتا۔ ہن جیڑے معجزات اللہ نے ساڈے محبوب نو دیتے، جیڑی عظمت اور شان اور مقام اللہ نے ساڈے محبوب نو عطا کیتا ہے، وہ 1,24,000 انبیاء دے وچوں کسے نو عطا نہیں کیتا۔ جیڑیاں خصوصیات، جیڑیاں اوصاف دے نال اللہ نے ساڈے محبوب نو نوازیا ہے، وہ 1,24,000 انبیاء دے وچوں کسے نبی نو نہیں نوازیا۔ تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ بعض نو بعض تے فضیلت دیتی، لیکن سارے نبیاں تے اللہ نے فضیلت آمینہ دے لال جناب محمد رسول اللہ نے دیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ اگر کوئی نبی، کوئی رسول، 315 رسول سن، 1,24,000 کم و پیش انبیاء دے اندر 315 رسول سن، کوئی رسول، کوئی نبی پیغمبر دی عظمت اور شان دا مقابلہ نہیں کر سکیا، تو پھر کائنات دا کوئی امتی بھی پیغمبر دی ذات اور شان دا مقابلہ نہیں کر سکتا۔ گل دی سمجھ آ رہی؟ لوگ اج امتیاں نو نبی دے سامنے کھڑا کر دے نے نا، مرزیاں نے مرزے نو کھڑا کیتا، لیکن او دا قصور ہے صرف وہ نبوت دا دعویٰ کر بیٹھا ہے۔ باقی اور ساڈے دوسرے دوستاں نے حضرت امام ابو حنیفہ نو پیغمبر دے مقابلے چ کھڑا کیتا ہے، حتیٰ کہ ذات تے غوث انہاں دی امام اعظم بنائی تو دوسرے پاسے کیا نبی دی حدیث آ جائے تو امام دا قول ایک پاسے ہوئے، حدیث نو منسوخ سمجھا جائے گا۔ قرآن دی ایت آئے گی، امام دا قول ساڈا دوجے پاسے ہوئے گا، ایت اگر امام دے قول دے مقابلے چاہے گی تو انہوں منسوخ سمجھا جائے گا۔ یہ اصول کرسی ایک کتاب ہے، چند صفات مشتمل ہے، جڑی مدارس سے پڑھائی جاندی ہے۔ میں طالب علمی دے دور چ پڑھی ہے، انہوں اج بھی او دے سارے یعنی کہ اصول یاد نے زبانی۔ وہ دے اندر یہ لکھیا ہے کہ حدیث دے مقابلے چ امام دا قول آئے گا، حدیث اگر امام دے قول نہ ٹکرائے گی، حدیث نو منسوخ سمجھا جائے گا۔ زمین دی دھرتی تے اس وقت مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے۔ اگر اس دور چ اہل حدیث نہ ہوندے تو پھر پیغمبر دی 650 حدیث رفع الیدین کرن دی او دے تے عمل کون کردا؟ اگر اس دور چ اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر جرابہ
تے مسا کون کردا؟ بولیے اگر اس دور دے اندر اہل حدیث اس زمین دی دھرتی تے نہ ہوندے پھر 11 رکعت تراویحاں کون پڑھدا؟ اگر اس دور چ نبی دی حدیث تے اہل حدیث نہ ہوندے پھر جمعے والے دن فجر دی نماز چ پہلی رکعت چ سورہ سجدہ دوسری سورہ دہر کون پڑھدا؟ جاؤ پوری مساجد دا چکر لگاؤ، جمعے والے دن فجر دی نماز پڑھو، کیڑی مسجد ہے جدی پہلی رکعت چ سورہ سجدہ اور دوسری دہر پڑھی جاندی ہے؟ وہ صرف اس روئے زمین تے مساجد اہل حدیث نظر آؤں گی۔ جمعے رات دی مغرب دی نماز ہوئے پہلی رکعت چ قل یا ایھا الکافرون دوجی چ قل ھو اللہ، اگر کوئی پڑھدا نظر آئے گا تو صرف اہل حدیث نظر آئے گا۔ اگر اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پیغمبر دی ایک وطر والی حدیث تے عمل کون کردا؟ لوکی تے مر جان گے ایک وطر نہیں پڑھن گے۔ بلکہ میں اگلے دن بخاری دی شرح فیض الباری میں وہ پڑھ رہا سا مولانا انور شاہ کاشمیری دی، وہ لکھ دے نے پوری زندگی، انور شاہ کاشمیری لکھ دے نے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردا رہا، میرے کو ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا۔ یعنی احادیث دا رد کرنا کنہ لوکاں دے حصے چ آیا ہے، اور احادیث دی حفاظت کرنا، حدیث نو پڑھانا، لوکاں تک پہنچانا، حدیث نو یاد کرانا، لوکاں نو عمل کرانا، اے علماء اہل حدیث دے حصے چ آیا۔ گل دی سمجھ آ رہی جے کوئی نہ؟ اگر پیغمبر دی حدیث تے اس روئے زمین تے اہل حدیث نہ ہوندے تے رکوع تو اٹھ کے ربنا ولک الحمد حمدا کثیرا طیبا مبارکا فی کون پڑھتا؟ بولی یہ حدیث ہے صحیح بخاری دی، صحابی پیچھو آیا دوڑیا انہیں آن کے نبی علیہ السلام نماز نہ ملے، آقا نے سمی اللہ لمن حمیدہ کہہ دیتا، انہوں کے سانس چڑھیا سی، سانپ بھولیا ربنا ولک الحمد، آواز نکل گئی۔ نبی علیہ السلام نے سلام پھیری، کون سی بھی جنہیں عقل میں کہے نے؟ اسے ابھی آندہ میں ڈر گیا اللہ دے رسول ڈانٹن گے، میرے کو اونچی پڑے گئے نے۔ آپ نے فرمایا کون سی؟ اللہ رسول میں کہے نے۔ فرمایا جدو تو ایک کلمے کہہ رہا سا میں اپنی آنکھاں نہ ویکھیا آسمان تو 30 تو اتے 40 دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے جڑے تیرے انہاں کلمیاں دا ثواب لکھنا ہے۔ اور میں گل دعوے نہ کہنا اج بھی 39 فرشتے آندے نے، پر آندے اہل حدیث دی مسجد نے، کیوں ساڈے تو علاوہ ربنا ولک الحمد رکوع تو بعد پڑھدا ہی کوئی نہیں۔ اس حدیث تے عمل کردا ہے تے اہل حدیث کردا ہے۔ ایک منو کہن لگا جی 39 فرشتے وکھاؤ کتھے اتر دے نے؟ میں کہا چلیا میں فرشتیاں نو اتر دیا اپنی آنکھاں نہ ویکھ بھی لواں، منو فرشتیاں تے اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے۔ جدو میرے محبوب نے فرما دیتا ہے پھر جہان غلط ہو سکتا ہے، محمد دی زبان غلط کیوں نہیں ہو سکتی؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں۔ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں۔ سونا ایہو جہا جگ وچ لب دئی نہیں۔ آکھے آپ خدا جبریل تو جا، میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں۔ فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين۔ پہلے نبی بھی معجزات لے کے آئے، پر آمینہ دے لال نو اللہ نے جیڑیاں خوبیاں نہ نوازیا ہے، جیڑیاں شانہ تے عظمتاں نہ نوازیا ہے۔ سنیے آقا فرماندے نے 7 چیزاں ایسیاں نے جیڑیاں اللہ نے منو دتیاں نے کسے نبی نو نہیں دتیاں، کسے نبی تے کسے رسول نو عطا نہیں کیتیاں۔ سنیے صحیح بخاری دی حدیث ہے، آقا فرماندے نے اوتی تو جوامی الکلم، اللہ نے جامع کلمے منو ہی دتے نے، کسے ہور نبی تے رسول نو عطا نہیں کیتے۔ جو فلسفیوں سے حل نہ ہوا، نکتہ وروں سے کھل نہ سکا، وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں۔ میرے پیغمبر دی کوئی بھی حدیث لو، مطالب تے معنی دے لحاظ نہ بہت وسیع و عریض ہے۔ آقا فرماندے نے وَنُصِرْتُ بِالرُّعْبِ، 1 مہینے دی مسافت دے اتے اللہ نے دشمن تے میرا روب طاری کر دیتا ہے۔ اج 1 مہینہ میں دور ہونا، 1 مہینے دی مسافت تے دشمن میرے تو دور ہوندا ہے تے اللہ نے او دے دل چ میرا روب تے دبدبا پا دیتا ہے۔ آؤ
تیسری چیز کیڑی ہے؟ آقا فرماندے نے وا احلت لی الغنائم، اللہ نے مال غنیمت نو میرے واسطے حلال کر دیتا ہے، کسے ہور واسطے حلال نہیں کیتا۔ اللہ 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 لوگو، مال غنیمت پہلے انبیاء دا، پہلے نبیاں دا آن کے مال غنیمت اگ کھا جاندی سی۔ ایدی ایکو ذرا بند کرے شعیب ٹھیک اگے رہندے ہو، میں کو نہ ٹھیک وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ نے مال غنیمت نو میرے واسطے حلال کر دیتا ہے۔ جننے نبی سن اونا دا مال غنیمت آسمان تو اگ آ کے کھا جاندی سی، تے جدو میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں، بدر فتح ہوندا ہے، مال غنیمت مسجد نبوی دے اندر آوندا، ٹھیر لگ گیا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام بیٹھ جاندے نے، اللہ میرے واسطے کی حکم ہے؟ فرمایا فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ اے میرے پیارے محبوب پیغمبر، تھوڑے واسطے مال غنیمت حلال ہے، تسی کھاؤ تے تھوڑی امت واسطے بھی میں قیامت تک حلال کر دیتا ہے۔ پہلے نبیاں دا مال غنیمت آسمان تو آ کے اگ کھاندی ہے، لیکن ساڈے نبی تے امت واسطے ساڈے واسطے مال غنیمت حلال کر دیتا ہے۔ چوتھی چیز ہے وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا، اللہ نے پوری زمین میرے واسطے مسجد بنا دیتی ہے۔ آئیے ذرا غور کیجئے، پہلے نبی یہودی نماز پڑھدا ہے اپنے کلیسا دے اندر، مجوسی نماز پڑھدا ہے اگ دے سامنے، ہندو نماز پڑھدا ہے اپنے مندر دے اندر۔ آئیے جدوں میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں واریاں آئیاں، سونیاں میں پوری امت جڑی ہے، پوری زمین تھوڑے واسطے مسجد بنا دیتی ہے۔ کی بنا دیتی ہے؟ مسجد۔ پنجاں جگہ تے نماز نہیں پڑھنی، یہ پہلی گل۔ قبرستان چ نماز، حمام چ نماز، روڑی تے نماز، چرستے چ نماز، جتھے ڈنگر بجے نے نا اوتھے نماز نہیں پڑھنی۔ انہاں پنجاں جگہ تو علاوہ پوری زمین ہی تھوڑے واسطے مسجد ہے، جتھے دل کردہ نماز پڑھ لو، قبول میں کر لواں گا۔ عرشاں والیا، اگر تے میرا امتی کتے سفر چے کلہ، کتے جنگل چے کلہ، یہ دا دل کردہ میں 27 نمازاں دا ثواب لواں، با جماعت نماز پڑھاں، فرمایا میرے محبوب اپنے امتی نو کہہ دیو جنگل چے اذان پڑھ کے تکبیر پڑھ کے کھڑا ہو جائے، میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دیواں گا۔ سبحان اللہ۔ اگے آئیے، اے جے میرے پیغمبر دی عظمت، شان، مقام، خصوصیات جنہاں نہ نوازے ہے۔ اگے آقا فرماتے ہیں وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ سونیا میں تھانو پوری کائنات دا رسول بنایا ہے۔ إِنَّا أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ، فرمایا پہلے نبی آئے، کوئی ایک قوم دا نبی بن کے آیا ہے، کوئی ایک ضلع دا نبی بن کے آیا ہے، کوئی ایک تحصیل دا نبی بن کے آیا ہے، کوئی ڈویژن دا نبی بن کے آیا ہے، کوئی شرق تے غرب شمال جنوب دا نبی بن کے آیا ہے۔ سونیا جدوں تھوڑیاں واریاں آئیاں وما ارسلناک الا کافۃ للناس وارسلت الی الخلق کافۃ، تسی ایک ضلع دے نبی نہیں، ڈویژن دے نبی نہیں، تحصیل دے نبی نہیں، دساں دے نبی نہیں، ویاں دے نہیں، سونیا تسی ایک قصبے دے نبی نہیں، ایک خاندان کنبے قبیلے دے نبی نہیں، شرق تے غرب دے نبی نہیں، شمال تے جنوب دے نبی نہیں۔ سونیا جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی۔
کوئی نبی ضلع یا تحصیل دائے، کوئی پورے صوبے دی تکمیل دائے، کوئی نبی قصبے گراندہ نبی ہے، میرا نبی سارے جہاں دا نبی ہے۔ آئیے ذرا غور کیجئے، توجہ میرے وال، میں جڑی گل دسنا چاہنا وا میرے بھائیو دوستو، آئیے ذرا توجہ کیجئے۔ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پوری کائنات دے رسول نے، پھر آپ دے ہوندیاں کسے پیر دی لوڑ، کسے مرشد دی لوڑ، کسے رہبر دی لوڑ، بولیے بولیے، کسے گدی نشین دی لوڑ نہیں۔ جدو اللہ نے کہا میں پوری کائنات دا رسول بنایا ہے، پھر آپ دے ہوندیاں کسے پیر رہبر مرشد دی لوڑ بھی نہیں تے کسے نبی دی بھی لوڑ نہیں۔ آپ دی نبوت پوری کائنات واسطے کسے کانے دجال کسیٹی دے پتر دی کوئی لوڑ ہے نہیں۔ آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ آپ دے آن تو بعد ہن قیامت تک نواں نبی بھی کوئی نہیں تے نواں دین بھی کوئی نہیں۔ دین ہوئی ہے جو آپ نے زبان نبوت چوں سانو دسیا ہے، تے دین ہوئی ہے جڑا آپ دے سی قلب اطہر تے نازل ہوئے، باقی سب ندین ہے۔ بول دے نہیں، مائی دا دودھ چونے ہیں نا، بول دے نہیں، دودھ چوندے ہو کہ نہیں؟ دودھ دے اندر اگر مراکی وال دے نلکیاں دا پانی پاؤ تو وہ خالص رہے گا؟ نہیں رہے گا۔ مسجد دیا ٹوٹیاں دبا لو پھر تے خالص ہی ہے نا؟ اچھا پھر نہیں خالص؟ نہیں یار، مسجد دا پانی کی ہوا ہے؟ مسجد دا پانی ہے نا، نہیں خالص۔ چلو سیال کوٹ دیاں ٹینکیاں دا پا لو، چلو اس طرح کرو، پھر تھوڑے کول کینٹ دے نلکیاں دا پا لو، فوجیاں دا پانی خالص ہی ہوندا ہے، بولو پھر بھی نہیں خالص۔ تے زمزم دا پا دیو پھر بھی نہیں خالص۔ پھر میں تینوں دسنا چاہنا وا، جے زمزم دا پانی پایا دودھ خالص نہیں۔ اگے ہن سنیا جے، ملاوٹ جنی مرضی پاک ہوئے، ملاوٹ ہی ہوندی ہے۔ دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے۔ خالص چھڈ کے نخالص دے مگر پھرنا ہے، ایک کم نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڈ کے فتوے من پیا کنز قدوریاں دے، کوئی کھائے چھان بورا چھنے بھرے ہو چھڈ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڈ کے مجھاں بوریاں دے۔ سلسلہ انبیاء دے اندر ساڈے نبی دی ذات آخری جے، اسی طرح لوگو سن لو ساڈے پیغمبر دی بات بھی آخری جے۔ آقا فرماندے نے اگے چھویں چیز کیڑی ہے؟ وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ، میں نبوت دا آخری اسٹیشن بن کے آیا، میرے تو اگے ہن نبوت دی گڈی نہیں چل سکتی۔ پہلے نبی آئے، انہاں نبیاں دے وچوں کسے نو اللہ نے اس تمغے نہ نہیں نوازیا، اس خصوصیت نہ نہیں نوازیا۔ جننے نبی آئے نے انہاں نو نبوت دا تاج پہنایا گیا ہے۔ جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں، اللہ نے دو تاج پہنا آئے نے، ایک نبوت دا، ایک ختم نبوت دا۔ اچھی کہہ دیو، ایک نبوت دا، ایک بولیا جے وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ، ایک نبوت دا، ایک ختم نبوت دا۔ تے مولانا کہندے نے نا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، پھر کہہ دیو ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ ٹھیک سی، بہترین سی۔ فرمایا لوگو میرے پیغمبر علیہ السلام نو اللہ نے خاتم النبیین بنایا ہے۔ آقا فرماندے نے سلاسون کذابون دجالون، اور قیامت تک 30 جھوٹے نبی ہون گے جڑے کذاب بھی ہون گے دجال بھی ہون گے، کلہم یزعم انہ
انہوں گمان کرنگے اسی نبی ہاں لیکن لوگوں سن لو انا خاتم النبیین لا نبی آبادی خاتم النبیین میں وہاں میرے تو بعد قیامت تک نواں نبی نہیں آنا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا گل بڑی پیاری جے او پھرن پیر جگ تے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا بولو پڑھا سکدا کوئی میں آگے چل کے بیان کرنا توجہ میرے وال آئیے ستویں چیز اوتی تو شفا قیامت دے دن شفارش بھی امت دی میں ہی کرنی ہے سارے نبی جواب دے دیں گے جتھے سارے نبیاں نے نہ کرنی ہے اتھے میرے پیر نے ہاں کرنی ہے وہ بول دے نہیں اوتھے کم آنا ہے تے ساڈا پیر ہی آنا ہے باقی سارے پیر سر پیر نے کسے پیر بھی کم نہیں جے آنا اوتھے سارے پیر نس پج جان گے اوتھے پیر نے کم آنا ہے تے اوتی تو شفا آقا فرماندے نے شفارش بھی میں ہی کرنی ہے سارے نبی نہ کرن گے آمینہ دے لال فرماندے نے میں ہاں کرانگا سارے نبی جواب دے دیں گے میں اللہ دے عرش تے پائے دے نال سجدے چ ڈگ پواں گا میں 7 دن تے 8 راتاں سجدے چ ڈگا رواں گا تے اللہ کہن گے ارفارا مراکی وال والیو پتہ اے چلدا ہے کہ رب چمٹیاں تے سرنگیاں تے ٹولاں تے واجیاں نہ نہیں مندا رب پنگا پی کے نہیں مندا رب مندا تے سجدے چ ڈگ ڈگ کے بندا ہے نعرہ تکبیر شان مصطفیٰ صدارت مسلک حق اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب اب دیکھو نا آقا سجدے آقا اللہ کہن گے ارفع راس میرے محبوب سار اٹھاؤ سال تو تا سوال کرو اشفا تو شفا سونیا تو منگی جا میں آجا تا کری جاؤں تے اللہ آقا کی کہن گے اللہ میری امت نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت سے داخل ہو جائے ساڑھے پیر دی شفارش دی وجہ تو لیکن ساڑھے آقا پھر بھی کہیں گے اللہ امت بہت ہی ہے بندے تھوڑے نہیں بھائی عامر امت بہت ہی ہے بندے تھوڑے نے اچھا کیونکہ 120 صفحہ ہونی ہے نا ٹوٹل میدان محشر 40 صفحہ 1,24,000 کمو پیش انبیاء دیاں امتاں دیاں تے 80 صفحہ کلے ساڑھے نبی دی امت دیاں اس واسطے آقا کہنے گے اللہ امت بہت ہی ہے بندے تھوڑے نے آواز آئے گی والا سوف یوتی کا ربو کا فترضا سونیا تو جویں کہیں گا سیا جو میں تینو راضی کر دیاں گے ویکھ لے اتھے کسے نبی دی واجہ نہیں تے کسے پیر نے دم بھی نہیں مارنا اتھے جھنڈا ہونا ہے تے صرف میرے پیر دا ہونا کسے دا ڈنڈا بھی نظر نہیں جے ہونا وہ بول دے نہیں محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا اوے توڑی نو چھڑ دے لسوڑی نو چھڑ دے زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا تے گل بڑی بات کمال جے
قیامت دا دن ہونا ہے، آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے، ہر ایک نبی ایہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا۔ تے گل بڑی با کمال جے، محشر دے دن جدوں دھپ نے ستاؤنا، کوئی پیر تیرا نظری نہیں آنا، دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا۔ قیامت دے دن بھی لوگو جیڑیاں خصوصیات نہ اللہ نے اپنے نبی نو نوازیا، کسے نو بولیا جے تے جیڑے معجزے اللہ نے 7 چیزاں میں بیان کی تھیاں، جیڑی اللہ نے افضلیت جیڑا میرے پیغمبر علیہ السلام نو شان دیتی ہے کسے نبی نو عطا نہیں کیتی، اگے آئیے جیڑے معجزات اللہ نے اپنے نبی نو دیتے نے کسے نو نہیں دیتے۔ حضرت موسیٰ دے پتھر تے سوٹا مار دے چشمے جاری ہوئے، آج بھی ویکھو جا کے ادھر مری وال ٹر جو نران کگان، آج بھی چشمے چل دینے پہ پہاڑاں چوں، ایک بڑی گل نہیں، لیکن کمال تے اے وے حضرت جابر فرماندے نے اسی ایک سفر دے اندر ہاں تے ساڈے کولوں پانی ختم ہو جاندا ہے، پانی پین واسطے نہیں، ڈنگر بھی پیاسے نے، اسی بھی پیاس لگی ہے، وضو بھی کرنا ہے، آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول اونے ہاں تے آقا علیہ السلام فرماندے نے کسے کو پانی ہے؟ ایک صحابی آندا اللہ رسول اوتھے مشک ہے تو دے منہ دے اوتے نا، مشک دے منہ تے 3 قطرے پانی لگا، 3 قطرے۔ آپ نے فرمایا انہوں چوک کے لیا تھلے نہ ڈگن دے، وہ 3 قطرے آپ نے اپنی انگلاں نو مس کیتے، بخاری دی روایت ہے، میرے پیغمبر نے اس طرح ہاتھ کیتا ہے، اللہ نے 5 انگلاں دے وچوں 5 چشمے جاری کر دیتے۔ سبحان اللہ، کوئی لیاؤ ایویں دا پیر، وہ بولو دے صحیح۔ صحابہ نے اسی ٹپ رکھیا تھلے، ٹپ پانی دا بھر گیا، مشکاں بھر لیاں، ڈنگراں نو پیا لیا، وضو کر لیا، صحابہ نے پانی رج رج کے پیتا، پانی مکیا ہی نہیں۔ اللہ اکبر، پانی مکیا نہیں، پانی ختم ہون اندر آیا ہی نہیں۔ میرے پیغمبر دیاں انگلاں چو 5 چشمے جاری ہو گئے۔ اے جے فلما جاءہم بالبینات قالوا ھذا سحر مبین۔ میرے آقا علیہ السلام آئے، وہ لوگوں نبی علیہ السلام تشریف لے آئے، آقا تشریف لے آئے، معجزات لے کے آئے، لیکن قوماں نے معجزات نو ویکھیا تے قوماں کہن لگ پیاں تے جادوگر معجزات نو ویکھ کے انہاں ایمان نہیں لے آندا۔ ادوں دے لوگاں نے کیا کہ نبی جادوگر ہے، اپنے انبیاء نو، تے اج دے لوکاں نے معجزات نو ویکھیا، معجزات بیان کیتے تے کہن لگے نبی مختار کل ہے۔ بول دے نہیں، کیا ہے کہ نہیں؟ نبی مختار کل ہے، توجہ میرے ور رکھو۔ تے رب نے اپنے دیکھو نا، نبی علیہ السلام فرماندے نے مشرکین مکہ ابو جال اتبا اتیبہ سارے کٹھے ہو کے شہبہ آئے، کہنے لگے اسی کلمہ پڑھنے ہاں لیکن ساری شرط ہے۔ آقا فرماندے نے کی شرط؟ اے چند دے 2 ٹوٹے کر دے نا۔ آقا فرماندے نے پھر کلمہ پڑھ لو گے؟ ابو جالا کہنے لگا پڑھ لیں گے۔ میرے نبی نے اپنی انگل اس طرح اٹھائی، چند نے نبی دا حسن ویکھیا تے شرما گیا، تے جدو نبی دی انگلی دا کمال ویکھیا تے 2 ٹوٹے ہو گیا، ایک ٹکڑا اس پہاڑ تے دوجا اس پہاڑ تے مشرکین مکہ چند دے 2 ٹکڑے ویکھ کے بھی کلمہ نہیں پڑھیا۔ کی کہنے لگے جادو کیتا ہے چند تے محمد نے اس طرح انگل دے ذریعے جادو کر کے نے چند 2 ٹکڑے کر دیتا، مننے نہیں۔ ابو جہل آندا 10 میری مٹھ چ کی ہے؟ آقا فرماندے نے میں دساں کہ مٹھ والی چیز آپ ہی بول کے دس دے۔
ابو جال دی مٹھ دے اندر کینکراں نے کلمہ آمینہ دے لال دا پڑھیا لیکن پھر بھی نہیں مننے. کہنے لگے ویکھے جادو محمد دا کیسا چلے, کینکر بھی کلمہ پڑھنا. تے اج دے لوگاں نے کی کیا جادو معجزات بیان کر کے نبی مختار کل رب نے کیا محبوب جی اپنی زبان نبوت چو اعلان کر دے. سورۃ الانعام آیت نمبر 50 ہے. فرمایا قل لا اقول لکم عندی خزائن اللہ ولا اعلم الغیب ولا اقول لکم انی ملک ان اتبع الا ما یوحی الی قل هل یستوی الاعمی والبصیر افلا تتفکرون. اے میرے محبوب کہہ دیو میں آندہ ہی نہیں, میرے کو اللہ دے خزانے نے مختار کل دی نفی, میں اے بھی نہیں آندا کہ میں علم غیب جاننا وا, میں اے بھی نہیں کہندا کہ میں نوریاں. تیناں گلاں دی نفی میرے پیغمبر دی زبان نبوت چو ہوئی. آقا فرماندے نے ان اتبع الا ما یوحی الی, فرمایا لوکو میں تے جڑی وحی آسمان تو نازل ہوندی ہے میں تے او دی اتباع کرنا وا, تے انا تے سجاکھا برابر نہیں. کیا تسی اے قرآن نو پڑھ دے ہو, افلا تتفکرون, قرآن وال غور کیوں نہیں کر دے. ہن ایک اور آیت لگا سنان قرآن دی, سورۃ الاعراف آیت نمبر 188. ایک نہیں ایسی سورۃ الانعام دی آیت نمبر 50 یاد کر لو. ہن جڑی پڑھن لگا یہ 188 ہے. فرمایا قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ. سونیا کہہ دیو میں اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں. بول دے تسی آندے ہو میں مختار کل ہاں, مینوں تے اپنے آپ دا اختیار نہیں, تسی منو پوری کائنات دا اختیار دین دے ہو. میں محمد کہنا وا قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ. میں اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں, مینوں اپنے آپ دا اختیار نہیں, تسی پوری دنیا دا اختیار دین دے ہو. الا ماشاء اللہ, مگر جو اللہ چاہے. اس تو اگے بھی سنو نا, وَلَوْ كُنْتُ أَعْلَمُ الْغَيْبَ لَاسْتَكْثَرْتُ مِنَ الْخَيْرِ وَمَا مَسَّنِيَ السُّوءُ. اگر میں علم غیب جاندا ہوندا تے میں بلائیاں ہی بلائیاں کٹھیاں کر لیندا, منوں زندگی چ دکھ آوندا ہی کوئی نہ. بول دے نہیں. یہ قرآن دا ترجمہ کر رہے ہیں, گھر جا کے جڑا گھر پیا جے نا ترجمے والا قرآن وہ تو ویکھ لیا جے. اگر ترجمہ غلط ہوئے تو پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا. اگر ترجمہ ٹھیک ہے تو میرے ویرا ماں دیا لڈ لیا, اپنا عقیدہ بھی ٹھیک کر. چل میری نہ من قرآن دی تے من, کسے مولوی کو لے جا قرآن چوک کے انہوں کیسو ترجمہ کرے. اللہ اللہ اللہ. ہن معجزات دے اندر اتھوں پتہ لگدا ہے کمال نبی دا نہیں, کمال رب دا ہے. ساڈا عقیدہ کی ہے کہ معجزے چ ہاتھ نبی دا ہوندا ہے تے قدرت عرش والے. بولیا جے عرش والے خدا دی ہوندے. کرامت چ ہاتھ ولی دا ہوندا ہے تے قدرت عرش والے خدا دی ہوندی ہے. معجزے چ نبی دا کمال نہیں تے کرامت چ ولی دا کمال نہیں. ہن تے سارا کچھ دے ہی ہے نا پیر عبد القادر جیلانی نو چھڑیا.
آندے نے ساریاں روحاں بھی ਉਹਦੇ ਹੱਥ 'ਚ ਹੀ ਨੇ ਉਹ ਜਿਹੜੀ ਚਾਹੇ ਜਿਹਨੂੰ ਛੱਡ ਦਿੰਦਾ ਜਿਹਨੂੰ ਚਾਹੇ ਫੜ ਲੈਂਦਾ ਤੇ ਉਹਨਾਂ ਆਪਣੀ ਕਿਤਾਬ ਗੁਰੀਆਂ ਤੋਂ ਤਾਲਬੀਨ 'ਚ ਕੀ ਲਿਖਿਆ کہ پوری کائنات دا اختیار رب دے کول ہے کائنات دے ذرے ذرے دا مالک عرش والا خدا ہے میں عبد القادر جیلانی کو کچھ نہیں نالے جڑا عبد القادر ہوئے نا وہ قادر نہیں ہوتا گل دی سمجھ جا رہی جی جڑا عبد القادر ہے وہ قادر نہیں جڑا قادر ہے وہ عبد القادر نہیں ان اللہ علی کل شیء قدیر قادر کون ہے ہر چیز سے اللہ کلا اچھی بولو اللہ کلا جڑا عبد القادر ہے انہیں مر جانا ہے جڑا قادر ہے انہیں نہیں مرنا جڑا عبد الجبار ہے انہیں مر جانا ہے جڑا جبار ہے انہیں نہیں مرنا جڑا عبد الرحمن ہے انہیں مر جانا ہے جڑا رحمان ہے عبداللہ نے مر جانا ہی اللہ نہیں مرنا جڑا مر جائے وہ مشکل کشا غوث اعظم مختار کل لج پال غریب نواز نہیں ہوندا خالق دی صفات نو مخلوق چ پانا یہی تے اللہ دی ذات نہ شرک ہے تے رب آندے نے اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کرن ولو اشرکوا لحبط عنہم میں انہاں دی زندگی دے سارے اعمال ہی تباہ و برباد کر دیا تے اللہ اپنے نبی نو آندے نے لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ میرے محبوب منو تیرنا پیار بڑا ہے تیری ایک ایک ادا نو میں اپنا قرآن بنا کے نازل کیتا ہے لیکن محبوبہ میرا قانون تے ضابطہ اپنی جگہ تے وے اگر تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیاں تے مشرک جڑا ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء اوے اللہ نے شرک جڑا جے معاف نہیں جے کرنا سارے گناہ معاف کر دوے گا حضرت آقا علیہ السلام آئیے نا چھوٹی جی مثال ابو طالب نو آندے نے چاچا کانے چ کلمہ پڑھ لیا نہیں پڑھیا چاچا ہولی جی پڑھ لیا چاچے نہیں پڑھیا پھر آپ نے کی کیا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء میرے محبوبہ چاچے نو ہدایت دینا انہا اختیار تیرے کول نہیں میں رب دے کول ہے یہ دا اختیار میں کسے نو نہیں دیتا ہن ابو طالب دے بڑے ترلے پائے نے سونیا یہ دا اختیار میرے کول ہے تھوڑے کول نہیں چھڑ کے ٹور گئے چاچا مر گیا حدیث دے الفاظ نے حضرت علی آئے سونیا تھوڑا گمراہ چاچا مر گیا اللہ جی چاچا مر گیا انہوں پیار بڑا سی انہوں تے میرنا عقیدت بڑی سی دفاع بڑا کیتا ہے فرمایا تو عقیدت وینا ہے تے میں عقیدے وینا پاویں چاچا تیرا مر گیا مشرک مریا نا قیامت نو جہنم دی آگ دی جتی پہناواں گا جے نہ دماغ ایویں ابلے گا جویں ہانڈی ابل دی ہے صحیح بخاری دی روایت اس واسطے میرے بھائیو مختار کل کون ہے بولیا جے نا پھر نہ بولیا جے اچھی بولو اللہ اختیار کدے کول نے سارے اختیار میرے اللہ کول نے او بندے آ تو چھڑ دے ہوئے جھوٹ بولنے ایویں نہ رب دے اختیار بندے آنچ ونڈیا کر سارے اختیار ساڑے اللہ کول نے بندے آ تو چھڑ دے ہوئے جھوٹ بولنے کیویں تارے آندے اللہ نے نگینے جڑے نے ویکھتے صحیح کیویں آسمان کھڑے نے اوے تھما تھما نہ کوئی دیتے تھلے پولنے سارے اختیار میرے اللہ کول نے تیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پاوے لکھ ہنجو آندے موتی رولنے سارے اختیار میرے اللہ کولنے کمال جے کمال اگے کیے رب ویکھو کر ہے کمال چھڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے
اختیار میرے اللہ کول نے پانی تے زمین نو کھلار چھڈیا بدلاں چوں پانی دا فوارا کڈیا سمندراں چوں کڈے موتی رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے اور چڑی تے ممولے وی شنگارے رب نے مورا اتے رنگ کیویں چاڑے رب نے اوے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے ساڈے اللہ کول نے او بندیا تو رب نالو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ جڑے موتی گول گول نے سارے اختیار ساڈے اللہ کول نے نہ تقسیم کریا کر آؤ آمینہ دے لال نو اللہ نے پہلا معجزہ کیڑا دیتا ہے اے جے قرآن پہلا معجزہ ایویں دا معجزہ کسے نبی نو دیتا ہے نبی ادریس تے 30 صحیفے آئے نبی شیش تے 50 صحیفے آئے 80 ہو گئے 10 صحیفے نبی آدم تے آئے 90 ہو گئے 10 صحیفے ابراہیم نبی تے آئے 100 ہو گیا تورات نبی موسیٰ تے انجیل نبی عیسیٰ تے زبور نبی داود تے 103 کتاباں ہو گئیاں 103 کتاباں دیاں سارا علم کٹھا کر کے 103 کتاباں دیاں خصوصیات نو کٹھا کر کے رب نے اپنا قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا کوئی لے آؤ کسے صحیفے نو اللہ نے اپنی کلام نہیں آکھیا کسے کتاب نو اپنی کلام نہیں آکھیا رب نے کلام کنو گیا ہے قرآن نو فرمایا لوگو اے قرآن میری کلام جے تے آقا فرماندے نے جیڑا بندہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں کرنا چاہندا ہے وہ اللہ دے قرآن دی تلاوت کرے وہ اپنے رب نہ ڈائریکٹ گلاں پیا کردا ہے اسی تو ان قرآن پڑھ دے ہی کوئی نہیں نا آہاں تے ٹھپ کے باریاں چ رکھے نے اتے کٹا پیندا تے پہ جائے بولتے نہیں پھر کٹا نہیں پڑھتے سانو ہے فیس بک تو ہی ٹائم نہیں لبدا پر قرآن کی پڑھی ہے یہ اوتری جدوں دی آئی ہے نا انہیں دنیا آرے لا چھڑی بولتے نہیں ساری ساری رات کئی جواناں دی فیس بک ویندیاں لنگ جاندی ہے فجر تو گھنٹہ دو پہلو انہاں سونا ہوندا مڑ کے فجر بھی جاندی رہندی ساری ساری رات جتھے فیس بک وینا ہے اوتھے قرآن دے کوئی 4 پارے پڑھ لیا کر کوئی قرآن دا پارا پڑھ لیا کر دنیا چ ایک واحد کتاب بھائی اعظم ہے قرآن پاک ہی ہے جدے ایک حرف پڑھن دا اللہ 10 نیکیاں عطا کر دینے کوئی دنیا چ لیا ہاں کتاب ایسی آمینہ دلال فرماندے نے ادھر توجہ حدیث بڑی باکمال جے ایک بندہ ایتھے نفل پڑھدا پیا وہ نفلاں چ منگدا ہے ایک بندہ دعا پیا کردا ہے دعا چ منگدا ہے ایک بندہ ایتھے بیٹھ کے قرآن پڑھی جاندا ہے ہن قرآن پڑھن والا منگدا نہیں آقا فرماندے نے قرآن پڑھن والے نو اللہ بغیر منگن تو ہی عطا کری جا رہے نے اللہ نے تو قرآن پڑھی جا جو تیرے دل چاہندا جائے گا میں دئی جاواں گا نبی دا ایک صحابی ہے کہنے لگا اللہ رسول میرا نا چھوٹا بھرا ہے وہ نہ قرآن ہی پڑھی جاندا ہے گھر چ تے میرے نال کم نہیں کردا تے اللہ رسول انہوں سمجھاؤ فجر تو بعد قرآن پڑھے مغرب تو بعد سارا دن میرے نال کم بھی کرے آقا فرماندے نے چلیا تیرا چھوٹا بھرا گھر قرآن پڑھدا ہے دے قرآن پڑھن دی وجہ تو اللہ تینوں رزق دے رہا ہے ساڈیاں ماواں بھੈਣਾਂ گھر چ تے تھوڑی کوئی بیوی تھوڑی بیٹی تھوڑی بہن تھوڑی کوئی نو گھر چ قرآن پڑھ دیے او دے قرآن پڑھن دی برکت دی وجہ تو اللہ رزق دیندا ہے یہ گل یاد رکھو ساڈا کمال نہیں تے ماؤں بہنوں بیٹیوں تسی قرآن دی تلاوت کثرت نہ کریا کرو جس گھر چ قرآن پڑھیا جاندا ہے اوتھے جنات نہیں آوندے اوتھے شیاطین نہیں آوندے حضرت ابو ہریرہ آندے نے سونیا کسے بات دی نصیحت کر دیو آقا فرماندے نے ابو ہریرہ قرآن پڑھیا کر تے قرآن پڑھایا کر قرآن سکھیا کر قرآن سکھایا کر اللہ دے رسول میں قرآن پڑھاں گا پڑھاواں گا مینوں بھی کچھ ملے گا حدیث جے مسند ابی ہریرہ دی حسن درجے دی آقا فرماندے نے ابو ہریرہ
قرآن پڑھدا پڑھاندا دنیا تو مر جائے گا نا، بلا ناگا تیری قبر تے 70,000 فرشتہ تیری بخشش دی دعا کرے گا. یہ کوئی چھوٹا عمل نہیں. قرآن دا پڑھنا پڑھانا چھوٹا عمل نہیں. اپنے بچیاں نو قرآن پڑھاؤ، تھوڑے مرن تو بعد قیامت تک ثواب دا TCS جاری رہے گا. خدا دی قسم تیری میت پئی ہوئے تو تیرا بیٹا رو رو کے تیرے واسطے جنازے دعاواں کرے، تیرے جنہ خوش قسمت بندہ کون ہی؟ وہ بول دے نہیں. ادھر میرے حال ویکھو، اے درد کسے مولوی، کسے شیخ، کسے استاد دے دل چ جنازہ پڑھا دیا نہیں ہونا، جیڑا درد تیرے بیٹے دے دل چ تیرے واسطے ہونا ہے. منو یاد ہے میں اپنے میرے ابا جی فوت ہوئے تو میرے استاد نے مولانا فروغ راشی صاحب حافظہ اللہ انہوں نے صحت دے. میں انہوں نے کہا میں استاد جی جنازہ پڑھاؤ. کہنے لگے تینوں کدے واسطے پڑھایا؟ جنازہ پڑھاؤ. میں نہیں استاد جی ہوں تھوڑے ہوں میں تو نہیں نہ پڑھا سکتا. کہنے لگے باپ تیرا میرا نہیں، جنازہ تو آپ پڑھانا ہے. میں جو جنازہ پڑھایا بزرگاں دا تے میرے کو دعاواں ہی نہ پڑھیاں جان. انی رکت اینا رویا میں، میرے کو دعا ہی نہ پڑھی جائے. تو بعد میرے استاد آندے نے اے جڑی رکت تیرے دل چاہیے نا، یہ رکت ساڈے دل چ نہیں آ سکتی. تے اللہ نے اس رون دی وجہ تو تیرے باپ نو معاف کر چھڑیا. نبی اسلام نے فرمایا نا کہ بیٹا اندہ ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ ادے ماں باپ دا ایک درجہ جنت دے اندر بلند کر دیندے نے. وہ درجہ کی ڈاکو ہے جنہ کو زمین اسمان دے درمیان خلا ہے. ایک جنت دا درجہ ایڈا جنہ زمین اسمان دے درمیان خلا ہے. تے 5 دفعہ پتر کہے نا ربنا اغفر لی، 5 درجے دے ود دینے کے نہیں بول دے نہیں. تے پر بچیاں نو علم پڑھاواں گے، قرآن پڑھاواں گے، دین پڑھاواں گے تے پھر ہی ودن گے، نہیں تے اگلے بھی ڈگ پینے نے. بچے نو انگل تو پھڑ کے مسیتے وار جائے گا، اینو نمازی بنا جائے گا بچپن تو، پوری زندگی مسجد دا دروازہ نہیں چھڑے گا. تے اتحیات چ ربنا اغفر لی پڑھے گا، اللہ جنت چ تیرے درجے بلند کرن گے. پھر بندہ آندا اللہ میرے درجے کیوں ودن ڈے نے؟ حدیث دے الفاظ سنن ابن ماجہ جی، اللہ میرے درجے ودائی جانا، کوئی ایسی نیکی. فرمایا تیرا پتر نماز چاہندا ربنا اغفر لی تے میں تیرا ایک درجہ جنت چ ودا چھڑنا وا. میرے کو کیڑی کمی ہے؟ بولتے نہیں. اپنے بیٹیاں نو دین پڑھاؤ، حافظ قرآن بناؤ. کوشش کرو کہ 3-4 بیٹے نے ایک بیٹا اللہ دے دین واسطے وقف کرو. خدا دی قسم کھا کے کہنا قیامت تک ثواب دا TCS تیری قبر چ جاری رہے گا، قیامت تک. حافظ عبد المنان وزیر آبادی اکھا تو نبی نے تے باپ نے نبی نہ سمجھ کے مسیتے داخل کرا چھڑیا. کیوں جوڑی صاحب؟ انہوں نے کہا چلو کوئی 2-4 سورتاں یاد کر لے گا، نماز پڑھا لے گا. ہوں باپ دی جانے بلا نے بخاری، مسلم، ابو داؤد، ترمذی سارا ہی حافظ بن جانا. حافظ عبد المنان شاگرد کون؟ مولانا اسماعیل سلفی. حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ. شاگرد کون؟ شیخ ابو البرکات رحمت اللہ علیہ. شاگرد کون؟ سید داؤد غزنوی رحمت اللہ علیہ. دنیا تو باپ فوت ہویا ہے، خواب چ باپ ملیا ہے، پتر عبد المنان دنیا کی قرآن تو پڑھنا، جنت چ درجے میرے ودن ڈے. ایتھے آن کے پچھتانا دوجے پتر بھی نبینے ہوندے، انہوں نے بھی قرآن دے حافظ ہی بنائی چھڑ دے. اور یار گوان دی گل ہے، مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ، حضرت پروفیسر ساجد میر صاحب دے دادا جان نانا سی. نانا جی آئے شبان دے آخری ایام گھر آئے، رمضان دا چند چڑھن والا تے ماں دی پتر کوئی حافظ لبا ہے. ادو حافظ بھی ٹاویں ٹاویں ہوندے سن نا، ہن تے ماشاءاللہ حافظ ہی انہاں نے مسیتاں تھوڑیاں، حافظ بہتے نے. ادو حافظ لبنا پیندا سی. ماں نو کہن لگے اما جی حافظ تے کوئی نہیں لبا. ماں کہن لگی پتر برے صغیر پاک و ہند چ تیرے ورگا عالم کو نہیں. تے میرا دل کردا سی تو قرآن سناندا، تیرے پیچھے کھلو کے تیری ماں قرآن سندی. یہ میرے دل دی خواہش ہے. تے نال ہی ماں رو گئی. ماں نو پھڑ کے سینے نال لایا، امی دعا کر پھر انشاءاللہ.
پہلے روزے پہلا پارا یاد کیتا تراویح سنایا، دوجے روزے دوجا پارا یاد کیتا تراویح سنایا، تیجے روزے تیسرا پارا یاد رات تراویح۔ رمضان دے 30 روزے بھی مکمل ہو گئے، قرآن دے 30 پارے بھی مکمل ہو گئے۔ وہ بول دے نہیں اللہ، میں کہا آندے ہو بھابیاں جی ولی کو نہیں ہے، اس تو وڈا ولی کہڑا جے جنہیں 3 دن ہی قرآن ہی حفظ کیتا ہے؟ بول دے نہیں اس تو وڈا کو ولی ہے۔ اوے اگلی گل بھی سنو، مولانا ثناء اللہ امرسری یہ راوی نے رحمت اللہ علیہ، مولانا ابراہیم میر سیالکوٹی نو پیر چ ناسور ہو گیا۔ ہندو ڈاکٹر سی ایک کوئی امرسر دے اندر انڈیا چ جڑا ناسور دا آپریشن کردا سی۔ مولانا نے انہوں خط لکھیا، ثناء اللہ امرسری صاحب نے جواب دیتا بھی تھی اتنے آئیو، ہندو ڈاکٹر کو میں ٹائم لے لینا۔ مولانا ابراہیم میر سیالکوٹی اتنے چلے گئے امرسر، وہ ہندو سی، وہ لگا کلورو فارم سنگان، پہلو وہ نہیں بے ہوش کرتے سن، ہوں تو ٹیکے نکل آئے۔ مولانا کہنے لگے کی لگیا کرن بھائی؟ ہے جی تھانوں بے ہوش لگا کرن، تھانوں درد ہوئے گی۔ کہنے لگے ٹھہر جا، بے ہوشی بھی نیند دی بھین ہے۔ جدوں دی حدیث پڑھی ہے کہ رات نو نبی پاک نے فرمایا سورہ ملک پڑھ کے سو، میں اج تک ناغا نہیں کیتا، منو سورہ ملک پڑھ لیں دے۔ وہ ہندو سی، انہیں کیا کہ 2-3 منتر ہونے نے، ہونے ہی پڑھ لے گا، 5 منٹ انتظار کر، 6 منٹ کر، وہ سورہ ملک پوری ہوئے تو ہوں مولانا پھر چپ ہون۔ انہیں انتظار کر کے کلورو فارم سنگا دیتی۔ مولانا دی بیوشی دے عالم چ اس وقت تک زبان چلتی رہی جب تک سورہ ملک پوری نہیں ہو گئی۔ ہندو ڈاکٹر نے مولانا ثناء اللہ امرسری رحمت اللہ علیہ نے کیا۔ مولانا ہور تے پتہ نہیں، اگر یہ مولوی صاحب آپریشن دے دوران فوت ہو جاندے نے، قیامت دے دن بھی قرآن پڑھ دے ہی اٹھنا سی۔ اپنے اسلاف تے ویکھو، قرآن دی تعلیم نہ راستہ کیجئے۔ حضرت عیسیٰ علیہ السلام قبرستان چو گزر دینے پہ ایک قبر چو آگ شولے مار رہی ہے۔ نبی عیسیٰ نے اللہ آگ میری آنکھیں ویکھی نہیں، فرمایا واپسی آؤ گے دساں، واپسی نار گلزار بن گئی۔ اللہ جاندیا نار واپسی دے گلزار، یہ تفسیر کبیر چی امام رازی نے روایت نقل کیتی ہے حسن درجے دی۔ فرمایا موسیٰ عیسیٰ میں یہ نہیں دسنا کہ یہ گناہ کی سی، میں یہ دسنا کہ یہ نار نو گلزار کیوں بنایا۔ یہ مرن تو بعد بچہ پیدا ہویا، آج دے بچے نے پہلے دن بسم اللہ پڑھی ہے، یہ بچے دے بسم اللہ پڑھن دی وجہ تو میں دی قبر دی نار نو گلزار بنا چھڑے ہے۔ مراکی والدے باسیو بچہ بسم اللہ پڑھے، پیو دی قبر ٹھنڈی ہو جائے، بچہ حافظ قرآن بن جائے، دسو پھر کی بنے گا؟ دنیا داری اپنی جگہ تے وے، دولت اپنی جگہ تے وے، کاروبار اپنی جگہ تے وے، لیکن اپنی بچیاں نو، بیٹیاں نو، بیٹیاں نو قرآن دیا حافظہ کاریہ دین دیا عالمہ بناؤ۔ توجہ دیو، نبی پاک نے فرمایا جنہاں 2-3 بیٹیاں دین پڑھایا، تربیت کیتی ہے، شادی کیتی ہے، قیامت نو جنت میرے نال ایویں ہوئے گا جویں 2 انگلاں۔ اگر جنت نبی دا ساتھ چاہتے ہو پھر اپنی بچیاں نو بھی دینی ماحول دیو۔ وہاں دے نہ ایک مرد پڑھے، ایک فرد پڑھے، ایک خاتون پڑھے، ایک خاندان پڑھے۔ بچی ایک پڑھے گی، جتھے وہ دی شادی کرو گے وہ دی وجہ تو اگے کنے گھر سورن گے۔ میرا ادارہ لاہور بچیاں دا، کئی بچیاں نے بخاری پڑھی، انہاں دی شادی ہوئی، اگے جا کے انہاں مدرسے بنا لے، اگوں کنا فائدہ ہو رہے۔ جتھے دنیاوی تعلیم دینے ہو دین بھی پڑھاؤ۔ اگر چاہتے ہو مرن تو بعد ساڈا TCS جاری رہے، قرآن جیسا معجزہ اللہ نے کسے نبی نو اس جیسی کتاب عطا نہیں کی تھی۔ مشرکین مکہ شیر لکھ دے سن چوکاں دے وچ، عاشقانہ شیر عربی چ، تے رب نے اس دور چ اپنا قرآن نازل کیتا۔ انہاں شیر لکھنے، اللہ نے کیا قل هو اللہ احد اللہ الصمد، کافی ویکھو قرآن دیا آیتاں دے کیویں ملدے نے۔ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ آقا فرماندے نے جڑا بندہ سورہ اخلاص ایک دفعہ پڑھدا ہے، اللہ دے نامہ اعمال چ 10 پاریاں دا ثواب درج کر دیندے نے۔
جیڑا بندہ 3 دفعہ سورہ اخلاص پڑھے گا پورے قرآن دا ثواب ملے گا، تے جیڑا بندہ 10 دفعہ سورہ اخلاص پڑھدا ہے اللہ دا جنت دے اندر ایک محل بنا دین گے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت ابو ہریرہ جگاں دے پیر نہ جا رہے نے، اگوں ایک بندہ آ رہا ہے گنگناندا آ رہا ہے ہولی ہولی، قل هو اللہ احد اللہ الصمد پڑھدا آ رہا ہے، اللہ اللہ نبی دے کان چ دی آواز پہ گئی، آقا فرماندے نے واجبات واجبات واجبات۔ ابو ہریرہ آندے نے سونیا ماں واجبات کی واجب ہو گیا ہے؟ ابو ہریرہ جڑا بندہ کولوں دی ننگیا ہے اے قل هو اللہ پڑھدا جا رہا ہے جنت چ وڑدا جا رہا ہے۔ چلو قرآن نہیں آندا بابے تے قل هو اللہ دے آندی ہے کہ نہیں؟ وہ بول دے نہیں، قل هو اللہ ہی پڑھ دے۔ کوشش تے کرو کہ قرآن پڑھو، اگر نہیں تے قل هو اللہ ہی پڑھی جایا کرو۔ یہ تے ہر بابے تے بزرگ نو ہر بندے نو قل هو اللہ آندی ہے نا، سوائے رحمان ملک تو بول دے نہیں۔ ساڈے وزیراں نو کو نہیں آندی ہیں؟ ہاں اگلے دن شہباز شریف نے شاید تو کلپ سنیا قل یا عبادی الذین اسرفوا نے پڑھی ہے، بیڑا ہی گرک کر چھڑیا۔ میں کہا تینوں نہیں آندی ہے پنگا لین دی لوڑ کا دی؟ قرآن دی آیت چوں نہیں آندی تے ایڈا کدا بھی آخر آئی ہے تو قرآن دی کو ترجمہ ہی کر لو۔ اللہ اکبر۔ اس واسطے قرآن اپنے بچیاں نو پڑھاؤ، انہاں نو دین دی تعلیم۔ اگلے دن نا ایک ڈاکٹر ہے میرا دوست MBBS سی سرجن سی فوت ہو گیا، وہ دا بیٹا بھی اگو ڈاکٹر ہے، تو ہن پیو دی میت پئی ہے تے بیٹا پتہ کی آندا ہے ابا دنیا دیاں ڈگریاں تے دے کے ٹر گیا تے جنازے دی دعا یاد ہی نہیں کرائی۔ ہن پڑھا کی منوں تے جنازے دی دعا ہی نہیں آندی، ڈگریاں بتھیریاں نے۔ او یار اینے جوگے تے اپنے بچیاں نو کرو تہاڈا جنازہ ہی پڑھا لینا، مرن تو بعد تیری قبر تے کوئی دعا ہی کر دین، نہیں تے ورنہ بندہ فوت ہو جائے جا کے دفن کر آتے ہیں جنہوں نے دین نہیں پڑھاؤ نہ کدی جا کے پیو دی قبر بھی نہیں ویکھی، وات ہی نہیں لائی۔ اس واسطے میرے بھائیو دوستو بزرگو یہ قرآن ایک ایسا معجزہ ہے، 1,24,000 کم و پیش انبیاء دنیا چ جلوہ گر ہوئے، کسے نبی نو اللہ نے اس جیسا معجزہ عطا نہیں کیتا۔ اللہ نے پھر چیلنج بھی کیتا ہے کُلَّ إِنِ اجْتَمَعَتِ الْإِنسُ وَالْجِنُّ عَلَىٰ أَن يَأْتُوا بِمِثْلِ هَٰذَا الْقُرْآنِ لَا يَأْتُونَ بِمِثْلِهِ۔ اے قرآن جیسا کوئی قرآن ہی بنا کے لے آؤ، پوری دنیا دے جن تے انسان کٹھے ہو جاؤ، ایس قرآن جیسا قرآن لے آؤ، لا یاتون بمثلہ، پوری دنیا دے جن انسان کٹھے ہو جان اس قرآن جیسا قرآن لے آ سکدے؟ اللہ نے کہا اللہ یہ چیلنج بڑا وڈا ہے، فرمایا کل فاتو بعشر صور مثلہ، پھر 10 صورتیں ہی لے آؤ۔ اللہ بھی چیلنج وڈا ہے، فرمایا کل ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فاتو بسورۃ من مثلہ، فرمایا ایک صورت ہی لے آؤ۔ اللہ یہ بھی چیلنج وڈا ہے، فرمایا چلو ایک آیت ہی لے آؤ۔ وہ بول دے نہیں، یہ قید ہی بنا کے لے آؤ۔ میں تھانوں اج ایک ٹیکنیکل گل دساں، روز دا تسی کدی ایک رکوع بھی پڑھو تے وہ بھی تھوڑے واسطے کافی۔ ایک حرف پڑھیے تے 10 نے نا تے ایک رکوع چ کنے حروف آندے نے، کنیاں نیکیاں لکھیاں جان گیاں۔ اگر پائیا پڑھ لو، ادھا پارا پارا پڑھ لو، یہ ورگی تے گل ہی کوئی نہیں۔ لیکن قرآن دے نال سچی یاری لاؤ۔ میں ایک تھانو کتاب دا حوالہ دین لگا، فتاوی الدین الخالص، مفتی امین پشاوری حافظہ اللہ، وہ دی جلد نمبر 6 چ لکھیا ہے کہ مرن تو بعد جنہاں نو قبر دی مٹی نہیں کھائے گی، انبیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، شہداء دے وجود، اولیاء صحابہ دے وجود نو، ایک وہ بندہ ہے جدے سینے چ اللہ دا قرآن ہے۔ جدو قرآن دا قاری تے حافظ دنیا تو فوت ہوندا ہے نا، وَأَوْحَىٰ إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اللہ زمین وال وحی کر دینے، زمین تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہا دا گوشت نہ کھائی۔ زمین حال جو بول کے آندی اللہ میں کیویں کھا سکنی ہے تے سینے ہی تے تیرا قرآن ہے۔
جہدے سینے چ قرآن ہوئے نا انہوں قبر دی مٹی نہیں جی کھاندی، یہ گل یاد رکھو. جڑا بندہ ڈیلی قرآن پڑھتا ہے نا ڈیلی، میں وسوق نہ کہندا مرن تو بعد او دے وجود نو بھی قبر دی مٹی نہیں کھائے گی. ساڈے پسرور دے قریب ایک پنڈ ہے، اتوں دی گل سنائی ساڈے مفتی کفایت اللہ شاکر صاحب نے حافظہ اللہ، انہوں نے اتنے نا قبرستان دے وچ ایک قبر کڈن پے نالوں ایک قبر ڈگ پئی. ہوندا نا بعض دفعہ قبر کڈنے نالوں دیوار ڈگ پیندی، وہ دیوار ڈگ پئی تو اس قبر چو خوشبو بڑی آئی، اینی خوشبو آئی کہ پورے قبرستان چی پھیل گئی. وہ جدوں انہاں ویکھیا نا تے کفن بھی چٹا، مٹی بھی نہ لگی، تے او دے اُتے قبر دا نشان بھی کوئی نہ. تے جدوں کفن کھولیا وچوں ایک چٹی داڑھی والے بزرگ جویں ہونے ہی نوا کے دے وچ پائے نے. تو اس بزرگ دا پتہ کیتا پنڈ دے وچوں بھی کدی قبر ہے، کدا بابا ہے. بندے پرانے کہن لگے جی فلانا بزرگ دا آیا نا سی، او اتھے دا گھر ہے. جا کے دی بیوی نو پوچھا بھی یہ بابے ہری جڑے سن کیڑا عمل کرتے سن تے کنے سال ہوئے نے؟ وہ ماں کہن لگی انہوں نے تو 20-22 سال ہو گئے نے فوت ہویا. 20-22 سال گزر گئے نے، بابے دا کفن بھی میلا نہیں ہویا. او پنڈ دیو بابیو میرے بزرگوں دھیان نہ سنو. ماں کہن لگی عورت عمل دا مینوں پتا کو نہیں، قرآن اینوں کو نہیں سی آوندا تے قرآن کھول کے نا تو اتنے لینا تے ماردا سی اللہ اے وی حق ہے، اے وی سچ ہے، اے وی پاک ہے، اے وی لا شک ہے. سارا دن نا انہیں قرآن پڑھنا تے ایویں پڑھنا اللہ اے وی حق ہے، اے وی سچ ہے، اے وی پاک ہے، اے وی لا شک ہے، اللہ ایدے چ وی شک نہیں، تیرا قرآن سچا ہے، تو سچا ہے، تیرا نبی سچا ہے. وہ انگلاں اتنے مارتے نا تے گل کہندے رہن دے نال کہنا اللہ تینوں پتہ ہے میں قرآن نہیں پڑھ سکیا، اللہ تینوں علم ہے میرے کو نہیں پڑھیا گیا تے لیکن اللہ تیرا قرآن ہے سارا سچ ہے حق ہے. ہن جڑا بندہ انگلاں پھیر کے قرآن تے کہے اے وی حق ہے اے وی سچ ہے، اللہ او دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی. تے جڑا بندہ ڈیلی قرآن پڑھے او دے وجود نو کیویں کھائے گی دسو. تے قرآن پڑھن دی برکت بھی بڑی ہے. صحیح گل جے ساڈے گھراں چ قرآن ٹھپ کے پے نے اہل حدیثو، تھوڑے گھراں چ قرآن ٹھپے پے نے سال سال نہیں کھولتے. فیصلہ آباد دی ایک گل ہے، ایک مولوی صاحب نے، میں انہوں کا نام نہیں لینا، روزہ افطار کرنے واسطے گئے ایک گھر کمال آباد. انہاں ایتھے ریال پے سن کو ٹیبل تے، وہ نال قرآن پیا سی، انہاں قرآن کھولیا ریال وچ رکھ دیتے، قرآن بند کر دیتا ایویں رکھ دیتا کہ چلو قرآن انہاں پڑھنا وچوں ویکھن گے وچوں لا پھڑ. وہ قرآن پھڑ کے باری چ رکھ چھڑیا. ہوں گھر والے کہن لگے لے بھی مولوی دا چنگا لگا ہی، نالے روزہ کھول گئی نالے ریال چک کے لے گئی. انہاں پورا سال چوری توا بن چھڑیا. اگلا سال ہے عبد المنان راسک صاحب، انہاں کیا چلاؤ اتنے روزہ کھولیے. راسک صاحب اتنے کمال آباد جمعہ پڑھاندے. وہ کہن لگا مینوں تو انہاں بلایا نہیں. وہ چلو بلایا نہیں، چلو آؤ میں لے چلنا تھانوں. وہ پھر آ گئے اسی طرح روٹین افطاری کرن لگے تے وہ پیسے انہاں پھر جان کے رکھ دیتے ٹیبل تے نا. تو پیسے ہوں کول کوئی چیز تے پئی نہیں سی، وہ کورے 20,000 سی 50,000 جن بھی سی. انہیں پہ بھائی پیسے تے اپنے پھڑ لو. مولوی صاحب آدھے نے، انہیں کہا مولوی صاحب پچھلے سال ریال چوکے لے گئے ہوں بھی لے جانے ہن. تو وہ مولوی صاحب چیخا مار کے رون لگ پے. وہ کہن لگے مولوی صاحب نالے ریال لے گئے نالے روندے ہو. آندا میں روندا اس وجہ تو نہیں کہ تسی میرا توا لایا یا میرے بارے تھانوں یہ بدگمانی ہے. رون مینوں اس گل دا آیا ہے کہ وہ باری چ قرآن پیا انہوں پھڑو. قرآن پھڑیا وہ اتنے کٹا جمیا انہیں جھاڑیا، قرآن کھولیا تو وچوں پیسے وہی ریال جتھے رکھے سن. مولوی صاحب آندے نے رون مینوں اس گل دا آیا رکھے میں قرآن چن کے تسی قرآن پڑھو گے تو تھانوں پیسے مل جاندے. مینوں رون اس گل دا پورا سال ہو گیا قرآن اوتھے دا اوتھے پیا تو آ کھول کے ہی نہیں ویکھیا. مینوں اپنی عزت دا رون نہیں، مینوں رون اس گل دا آیا کہ تسی پورا سال قرآن پڑھیا ہی نہیں، قرآن پھولیا ہی نہیں. اللہ اکبر. میرے مراکی والدے بھائیو ماؤں بہنوں، میرا اس سبق ہے کہ آج تو بعد قرآن انشاءاللہ پڑھنا ہے. پاویں ایک رکوع پڑھو ضرور، پاویں ایک رکوع پڑھو ضرور.
ਇਹਦੀ ਬਰਕਤ ਵੇਖਿਆ ਜੇ। ਘਰਾਂ 'ਚ ਕੁਰਾਨ ਸਾਡੀਆਂ ਬੀਬੀਆਂ ਭੈਣਾਂ ਪੜ੍ਹਨ, ਸਾਰੇ ਅਹਿਬਾਬ ਪੜ੍ਹੋ इंशाअल्लाह। फिर मैं आया ना इस तो अगे जिहड़ा मजमून है ना वो इंशाअल्लाह शुरू करांगे मौजज़ात दे हवाले ना। अल्लाह अमल दी तौफीक दे। वाखिर दावाना अनिल हम्दुलिल्लाह। मलक अरशद साहब आंदे ने मेरी बच्ची नूं औलाद नहीं, अल्लाह नेक स्वाले औलाद अता फरमाए। साडे दोस्त ने जिन्हां ने खाना पकाया, की नाम है उन्हां दा? अच्छा अरशद साहब, अल्लाह उन्हां दी बेटी नूं सेहत कामिला अजला अता फरमाए। भाई अरशद साहब दे रिज़्क मालो जान चला बरकत नाज़िल फरमाए और सानू 5 टाइम दा पक्का नमाजी बनाए। नमाज जिहड़ी है ये बड़ा अहम चीज़ है। नमाज के मामले कंप्रोमाइज़ अपने बच्चों ना करया करो, बाकी चीज़ों करया करो। जिन्नी भी सख्ती हो सके अपने बच्चे बच्चियां ते बीवी ते अपनिया बहू ते ये घरदियां ते सख्ती करया करो, क्योंकि कू अनफुसकुम वाहलीकुम नारा, आप ही जहन्नम तो नहीं बचना, अपने अहलो याल नूं भी बचाना है। तो नमाज के मामले से नबी पाक ने भी कंप्रोमाइज़ नहीं किया। आप कोई कबीला है ना बनु सकीफ के लोग कह लगे जी असी ज़कात नहीं देनी, फरमाया ना दिया जे। हाँ हज नहीं करना, फरमाया ना करे जे। रोज़ा नहीं रखना, फरमाया ना रखे जे। कह लगे जी हाँ नमाज भी नहीं पढ़नी तो कलमा भी पढ़ना। आपका चेहरा सुरख हो गया। सहाबा नूं कहना चुक के बाहर सुटो, जिस दीन च नमाज नहीं होती मैनूं लोड़ ही नहीं। कह लगे जी नमाज पढ़ांगे, आपने कलमा पढ़ाया मुसलमान हो गए। सहाबा आंदे ने रमज़ान आया ना असीं जाके चैक किया भी बनु सकीफ के लोग रोज़े रखते हैं। आंदे ने जाके वेख्या तो निके निके बच्चियां भी रोज़े रखे सन। ज़कात का टाइम आया, ज़कात लैन गए भाई ज़कात देंदे ने कि नहीं, उन्हें ज़कात का ढेर पहलू ही लाया कढ़ के। हज आया तो हज के मौके तो सब तो पहले बनु सकीफ वाले मक्के पहुंचे। मुराद की उन्हों की नमाज ठीक हो गई, पूरा दीन ही ठीक हो गया। जिसकी नमाज ठीक नहीं उसका दीन ही ठीक नहीं। इस वास्ते नमाज तकबीर ऊला ना पढ़िया करो। अल्लाह ताला अमल दी तौफीक दे। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वलाक मुत्तकीन वस्सलातु वस्सलामु अला इबादिल मुरसलीन। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा रब्बना इग़फिर ली व लिवालिदैया व लिल मुमिनीना यौम यक़ूमुल हिसाब। अल्लाहुम्मा अशफि मरज़ाना मरज़ल मुस्लिमीन वल मुस्लिमात वल मुमिनीन वल मुमिनात अज़िबिल बास रब्बन नास वशफि अंता शाफ़ी ला शिफ़ा इल्ला शिफ़ाउका शिफ़ा ला युग़ादिरु सक़मा। अल्लाह जितने मुसलमान बीमार ने सेहत अता फरमा, जिन्हें दुखी लाचार ने दुख दूर फरमा, जिन्हें परेशान ने परेशानियां दूर फरमा। साढ़े भाई आमर साहब, भाई एहसान साहब और दीगर इस मस्जिद दी इंतजामिया दे अहबाब, अल्लाह सब दियां मेहनतां कोशिशां काविशां अल्लाह कबूल फरमाए। बड़ा सोहना तुहां माशाअल्लाह रब दा घर बना दिता है। अल्लाह तुहाडे जन्नत च महल भी इवें दे ही बना दे, बल्कि इस तो भी खूबसूरत बना दे। मराकीवाल दे साथियों तुहानू मुबारक होए, तुसां अल्लाह दा घर बड़ा खूबसूरत बनाया है। अल्लाह ताला तुहाडी इस मेहनत कोशिश काविश नू अल्लाह अपनी बारगाह च कबूल कर। अल्लाह जितने मेरे दोस्त अहबाब बुजुर्ग बच्चे मामा बहना बेटियां आईयां अल्लाह सब दाना कबूल फरमा। सब नू दुनिया आखरत दियां नेमतां नाल मालामाल फरमा। अल्लाह सब दियां नेक ख्वाहिशात नू पूरियां फरमा। अल्लाह इस पूरी मेरी जमात दे हर घर च अपनियां रहमतां बरकतां दा नज़ूल फरमा। साडे भाई अरशद साहब दे रिज़्क मालो जान चला बरकत नाज़िल फरमा। मेरे अल्लाह जितने मुसलमान शिरको बिदात दी दलदल च फसे ने तौहीद व सुन्नत दी समझ अता फरमा। साडे अपना चौरी शाहद देड़ साहब इस तरह अल्लाह इन्हां दे वालिद दी कबर नूं अल्लाह जन्नत दी क्यारी बनाए और इन्हां दे अजीज़ व अकारब जो फौत हो गए अल्लाह सब दी बख्शिश फरमा। इस मजमे जिन्हां जिन्हां दे वालदैन मेरे समेत फौत हो गए अल्लाह सब दी बख्शिश फरमा। अल्लाह मेरी अहलिया दी कबर नूं जन्नत दी क्यारी बना। मेरे भाई अब्दुल हफीज़ साकब दी कबर ते करोड़ां रहमतां नाज़िल फरमा। अल्लाह सिद्दीकी साहब दे वालिद दी कबर नूं अपने नूर नाल मुनव्वर फरमा। अल्लाह जिन्हां जिन्हां दे वालदैन चले गए अल्लाह सब दी बख्शिश फरमा। अल्लाह इथों दी जमाती अहबाब दा दीन दा कम करना अल्लाह कबूल फरमा। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। सुब्हान रब्बिका रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन।